الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا مصدر مہر و وفا
سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا آمنہ دلال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ والو انسان دی تخلیق دے بعد چار عالم ایسے نے، یعنی ہر انسان نو چار عالمہ چار جہاناں دے وچوں گزرنا ہی گزرنا ہے۔ پہلا جہان انسان واسطے ماں دے پیٹ والا، جدو انسان اپنی ماں دے پیٹ دے اندر ایک بچہ بن جاندہ ہے، ایک او جہان ہے جتھے کسے قسم دی کسے ہوا دا جان دا ذریعہ کوئی نہیں، ایک بند ہنیر کوٹھڑی دے اندر مگر خوراک پہنچان والا، اس جگہ تے زندہ رکھن والا رب رحمان اپنے بندے نو زندہ رکھ دے۔ اس بعد انسان پیدا ہوندہ ہے، اے سارا جہان جس دے اندر وہ اسی گزر رہے ہیں، اس دے اندر انسان بڑی ساری اپنی منمانی کردہ ہے، جو دل اندر آئے جو دماغ اندر آئے کر گزردہ ہے، نیک اعمال یا بد اعمال ایک الگ مسئلہ ہے۔ بہرحال اس دے اندر انسان محنت بھی کرتا ہے، کوشش بھی کرتا ہے، انسان کاروبار بھی کرتا ہے، کھاندہ پیندہ بھی ہے، لیل و نہار دا نظام جو میرے رب نے بنایا ہے اس دے اندر وہ گزرتا ہے۔ ایک اے جہان ہے، ایک اس تو بعد جہان انسان نے موت دا پیالہ پی کے قبر دی ہنیر کوٹھڑی دے اندر جانا ہی جانا ہے۔ پھر ایک جہان اللہ جانے کتنی دیر قبر دے اندر آرام کرنا ہے، ٹھہرنا ہے۔ پھر اس تو بعد ایک ایسا جہان قیامت دا بپا ہوئے گا جس دے اندر انسان دے نامہ اعمال دا حساب و کتاب ہونا ہے۔ اس تو بعد جا کے پھر فیصلہ ہونا ہے کہ تو آرام کرنا ہے یا پھر چھتر کھانے نے، پھر فیصلہ ہونا ہے۔ اس دے اندر اے جو چار جہان نے، اج اینا دے وچوں ایک عالم برزخ یا اینو قبر کہہ لو، میں اس دے حوالے دے نال انشاءاللہ کچھ اپنے آپ نو نصیحت کرانگا، اور تو آڈے گوش گزار بھی کچھ کائنات دے امام نبی سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تساں دے صحابات دے سامنے بھی رکھاں گا، اور یہ دعا کرو اللہ شانو قبر دی تیاری کرم دی توفیق عطا فرمائے۔ بھائیو میرے بزرگوں، اے بات واضح اور روشن ہے کہ اس کائنات دے اندر کوئی انسان بھی آب حیات پی کے نہیں آیا، اے اللہ نے نظام بنایا، آن دی ترتیب
جان دی کوئی ترتیب نہیں، جان واسطے نہ موت دا وقت مقرر ہے کہ ایس انسان نو ایس دن ایس جگہ تے ایس ٹائم تے موت آ جائے گی، کوئی پتہ نہیں کدو کس جگہ تے کس شام کس صبح اللہ دا پیغام آ جائے۔ میرے برادر آئیے ان دو چیزاں دی تیاری از حد ضروری ہے، اتنا ضروری ہے کہ اس تو بغیر گزارا کوئی نہیں۔ پہلے موت دی تیاری کہ اپنے آپ نو مرن واسطے تیار کر لو، اس بعد پھر قبر دی تیاری۔ قبر دے اندر حالات بڑے خطرناک ہونگے، دو ہی صورتاں نے، یا حالات بہت بہتر ہونگے یا حالات بہت خراب ہونگے۔ آئیے اینا دی تیاری اپنا مشن بنا لو، اس واسطے کہ کائنات دے امام نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لوگوں اکثرو کثرت دے نال موت نو یاد کریا کرو، کثرت دے نال لذتاں نو توڑن والی موت نو یاد کریا کرو۔ اور حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ بیان فرما رہے ہیں کہ لوگوں جدو اعلان سنو کہ حضرات فلاں دا جنازہ جا رہے ہیں، اس وقت تصور پیدا کر لو اگلا اعلان میرے جنازے دا ہوئے گا۔ جدو ذہن اندر تصور پیدا ہو گیا کہ اگلا اعلان میرے جنازے دا ہونے والا ہے، پھر انسان اللہ دیا نافرمانیاں نہیں کرتا، پھر انسان اپنے نفس دے پیچھے نہیں چلدا، بلکہ انسان او کرن دی کوشش کردا ہے جو رب رحمان چاہندا ہے، پھر انسان اپنی مرضی نہیں کرتا۔ ویرو بزرگوں نوجوانوں اور میرے بزرگوں اللہ جانتا ہے آج انسان نے موت نو بھلا دیتا ہے، موت دا غم نہیں، موت دا خیال نہیں۔ کنے ایسے پیارے جنہاں نو اسی اپنے ہاتھ نال ٹورے ہیں، اپنے ہاتھ نال الوداع کیتا ہے۔ روزانہ جنازے اور صبح صبح جدو واک واسے نکل دے ہو اینج نہ جایا کرو، بلکہ اینج ایک دوسرے للیانی وال رخ کریا کرو، تو آنو پکار پکار کے او شہر خاموشہ اس بات دی ترغیب دلائے گا کہ حضرت اسی بھی ایسے مصطفیٰ بات دے اندر بڑے بڑے شان و شوکت دے نال دن گزارے نے، ساڈی بھی بڑی دکان سی، ساڈا بھی بڑا کاروبار سی، ساڈا بھی بڑا نام سی، سانو بھی دنیا بڑے اچھے نال یاد کر دی سی، لیکن آج تو واک کر رہے ہیں اسی منا من مٹی دے تھلے لیٹے ہوئے ہیں۔ یاد رکھی ایک ویلا ہونا ایتھے کتے تیری بھی ٹیری بن جانی ہے۔ جدو یہ تصور پیدا ہوئے گا پھر انسان اپنے رب دیا نافرمانیاں نہیں کرے گا، پھر انسان کائنات دے امام نبی دی سنت دی مخالفت نہیں کرے گا۔ موت کے اٹل حقیقت ہے اور اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینے کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ کائنات دیو لوگوں
ہر چیز نے فنا ہو جانا ہے، ہر چیز نے تباہ و برباد ہو جانا ہے۔ دوسرے مقام تے اللہ فرما رہا ہے، اللہ فرمان دینے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ لوگو ہر جان نے موت نو چکنا ہی چکنا ہے، ہر جان نے موت دا جام پینا ہی پینا ہے، ہر جان نو موت آ کے ہی رہے گی۔ اور لوگو جدو موت نے آنا ہی آنا ہے، پھر آکڑا تے مغروریاں کس گل دیاں نے، پھر انسان نہ اپنے رب سامنے آکڑ آکڑ کے کانو چلنا ہے، پھر انسان نہ اپنی چال دے اندر فخر و غرور دیا چال اللہ کیوں پیدا کرنا ہے، جلو ہر جان نے موت نو چکھنا ہی چکھنا ہے۔ اور اس کائنات دے اندر بڑے بڑے آیت چلے گئے ہیں، اور رب العالمین دے قانون ہے کہ قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادت فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اور لوگوں یاد رکھو ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم۔ اور لوگوں جس موت تو ہم غم کوئی نہیں، جس موت تو ہم خیال کوئی نہیں ہے، جس موت تیرے ذہن اندر کدے کھٹکا تک نہیں پیدا ہویا، یاد رکھ انہو ملاقیکم۔ ایک ویلا آنا او موت ہم مل کے ہی رہے گی، او موت ہم آ کے ہی رہے گی۔ اس موت نے تو ہم کوئی پتہ نہیں صبح شام کیڑے ویلے آکے شد مار لینی ہے۔ اور لوگوں ویکھیا نہیں جے اے تے میرے اللہ نے نظام بنائے نے، ہس دے وس دے کرانیاں دے اندر اچانک غماں دے پہاڑی ٹوٹ جاندے نے، ہس دے وس دے کران دے اندر۔ اور لوگوں کوئی پتہ نہیں کیڑے ویلے سنے آ جانا۔ اور پچھلے دنوں دے اندر میں دیکھا عجیب منظر ویکھے ہے، ایک دن میری ملاقات بھائی دے نال ہوئی ہے، بڑا ہسدا کھیڈدا متھے لگے ہے، لیکن شام نو سارا دن دکانداری کر کے چھوٹے چھوٹے بچے نے تے گھر گیا ہے، بس تھوڑی جی کمر دے اندر درد ہوئی ہے، ایک گولی لئی تے لیٹیا تے لیٹیا ہی رہ گیا ہے، تے صبح 9 بجے جنازے دا اعلان ہو گیا۔ لوگوں کوئی پتہ نہیں کس ویلے تے کس بہانے دے نال تیری میری موت دا سبب اور سنے آ جائے، اس واسطے آکڑ نہ کرے آ کر، مغروری نہ کرے آ کر، تے لوگوں جدو منا مٹی دے تھلے ہی جانا ہے، تے جدو کوئی پتہ نہیں ادھروں سجیو کھبیو آ جائے تے موت آنی ہے، پھر کانو بہ کے گھلے کرنا، پھر کانو بہ کے غیبتہ کرنا، پھر کانو بہ کے شکوے کرنا، پھر کانو بہ کے چغل خوریاں کرنا، اور یار پھر کانو بہ کے اپنے ویران دے پروگرام خلاف بنانا۔ اور یار جدو موت کوئی پتہ نہیں تے پھر کس واسطے دل وچ حسد دی اگ وچ سڑی جا رہے ہیں، تے یار کوئی پتہ نہیں کدوں تے کس ویلے آ جائے، تے پھر کام نو لڑائیاں جھگڑے چکی پھرنا۔ او میاں جدوں پتہ کوئی نہیں تے پھر کام نو اپنے بھراواں دے نال غصے لئی پھرنا۔ او یار تینوں موت آ گئی تے دس اپنے رب نو کی منہ وکھائیں گا کہ میں اپنے ویر دے نال، اپنے ماں جائے بھرا دے نال
اپنے پھپھیر دے نال اپنے مشیر دے نال اپنے چچیر دے نال میں دل وچ حسد بغض لے کے آ گیا. نا میرے ویر اپنا دل بالکل شیشے دی طرح صاف کر لے, میل کو چیل نہ رکھ, اس واسطے کہ ایک ویلا ہونا ہے اپنے رب دے دربار دے اندر بھی پیش ہونا ہے. اور اللہ فرماندے نے انہو ملاقیکم, وہ موت تو ہم نو مل کے رہے گی, آ کے رہے گی. اور پھر ثم تردنا الی عالم الغیب والشہادہ, اس احکام الحاکمین دے سامنے بھی حاضری ہونی ہے. اور وہ اللہ تیری میری جلوت نو بھی جاندا ہے, اللہ تیری میری خلوت نو بھی جاندا ہے, اللہ تیری میری تنہائی تو بھی واقف ہے, اللہ تیری میری مجلس تو بھی واقف ہے. او مصطفیٰ بادیاں اللہ تیرے میرے ایک لمحے تو واقف ہے. فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ, اللہ نے جب پوری زندگی دی ڈائری تیرے میرے سامنے کر دینی ہے. اے انسان فلاں ویلے تو آج ظلم کیتا, فلاں ویلے تو آج زیادتی کی تھی, فلاں ویلے تیری زبان نے کر کے چلی. اور لوگوں یاد رکھو کہ رام الکاتبین تیرے موڈیاں تے دو پہرے دار 24 گھنٹے ڈیوٹی کر رہے ہیں. اور لوگوں اکھ چمکن دے برابر بھی سستی کالی نہیں. ایک ایک تیرا گزریا لمحہ اگر تو رات نو سامنے تیرے موڈیاں تے فرشتے پھر بھی جاگ دینے. اگر تو اپنی رات دی نیند دے اندر کہنا ہے ہائے اللہ, تینوں تکلیف ہوئے تے کہنا ہے ہائے اللہ, اے فوراً ہی لکھ دے میں اور آسمان دا رب اللہ ان اللہ بشیر بالعباد. اور لوگوں گل کی تے لمبی نہ نکل جائے, واللہ ان اللہ بشیر بالعباد. اللہ اپنے بندیاں نو ویکھ رہے ہیں کہ میرے بندے سجے پاسے لیٹے نے کہ کھبے پاسے لیٹے نے, میرے بندے سیدھے لیٹے نے یا میرے بندے اٹھ کے بیٹھے نے. اللہ بھی تیرے پل پل تو باخبر ہے تے اللہ دے چوکیدار بھی تیری چار پائی تے موجود نے. تے تو رات نو بھی کہنا ہے ہائے اللہ, فوراً اللہ کہندے نے واہ میرے بندے, اگر تینوں تکلیف آئی تے اپنے رب نو ہی سد ماری ہو. اگر تو رات نو گانے سننا پھر بھی تیری نوٹ ڈائری ہو رہی ہے. اور لوگوں میں گل کر رہے ہیں موت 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 دی تیاری کر لو. اور اللہ فرماندے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. اور لوگوں پاویں بلند چوبارے بنا لو, پاویں تسی سرگاں بنا لو, پاویں تسی بلڈگاں بنا لو. اور لوگوں جس جگہ تے بھی چھپ جاؤ گے چلے جاؤ گے, یاد رکھے آجے موت اس جگہ تے آ جائے گی, موت اس جگہ تے آ کے تینوں دبو چلے گی. اور فرماندے نے نبی ولی ہو رے عالم فاضل تے گزرے نے چنگ چنگیرے شاگرداں اور برے پلے سب تے جا کی تیم نے قبری ڈیرے لکے چھپے جان نہ دیوے تے دارو موت نہ کوئی. لوگوں جدو موت دا پیغام آ جانا, جدو موت دا سنیا آ جانا, پھر نہ تے کوئی انجیکشن اثر کردا تے نہ ہی کسی قسم دا کوئی دوائی دم اثر کر دی ہے, بلکہ کہندے نے جی بہانہ بن گیا. لکیا چھپیا جان نہ دیوے تے دارو موت نہ کوئی.
نیکی کرو کماؤ تقوی بدلہ لے سو سوئی اچار دہاڑے کوئل واساں اڑ گئے تو جانا لوگوں کوئی پتہ نہیں کدو کس جگہ تے شام آ جائے اور لوگوں اچار دہاڑے کوئل واساں اڑ گئے تو جانا کر کچھ فکر تو قبر کے آمد جتھے ویندت ٹھکانا اور ساڑھے بابا جی اخیر کر گئے کہندے نے 10 ابراہیم خلیل کی تھے واہ یزدانی شہید تھے لیٹے اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہوں نے اکثر شعر پڑھنے 10 ابراہیم خلیل کی تھے موسیٰ بن عمران کلیم کی تھے ساڑھے نبی ہادی کریم کی تھے پڑھ لا الہ الا اللہ لوگوں اگر موت کو لو کوئی مستثنا رہندہ تو پھر یاد رکھو اس کائنات دے اندر آمنہ دے لال تو زیادہ کوئی لاڈلا آیا نہیں آیا اگر عمران دے نال بندہ موت کو لو مستثنا ہوندہ پھر باپا جی آدم علیہ السلام اس کائنات دے اندر 1000 سال دی زندگی پا کے گئے میں فرماندے نے کوئی 2 دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے تے کئی یار مسافر تھی گئے نے پڑھ لا الہ الا اللہ لوگوں قبر اپنی قبر دی تیاری کر لو پیارے عثمان کہو رضی اللہ تعالیٰ عنہ قبر نو یاد کر کے اینا روندے کہ اکھاں چوں آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ سسکیاں پر کے روندے قبر دے اوپر کھڑے ہو کے قبر نو یاد کر گئے ہانی پوچھ دینے عثمان اللہ دے نبی دی محفل دے اندر عذاب جہنم دا تذکرہ ہوندہ ہے تسی ایمنا نہیں جروندہ ہے اللہ دے نبی دی محفل دے اندر قیامت دیاں ہولناکیاں دا تذکرہ ہوتا ہے انہا نہیں جروم دے جنہ قبر نو یاد کر کے روم دے ہو پیارے عثمان فرمان دے نے وہ پوچھن والے اصل اندر بات ہے کہ امام الانبیاء فرمان دے لوگوں کہ قبر آخرت دی کاٹیاں چو پہلی کاٹی ہے قبر آخرت دی منزلہ چو پہلی منزل ہے اور جن دی قبر والی منزل آسان ہو گئی ان دی آخری منزل بھی آسان ہو جان گیا اور لوگوں قبر یاد رکھنا قبر ایک ایسی کوٹھڑی قبر ایک ایسی ہمنیر کوٹھڑی ہے آمنہ دلال فرمان دے میں ہر میت نو قبر دبان دی ہے ہر میت نے کوارا دبوچ دی ہے ایتے دے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ہو جائے دے کہ جمنہ دے جنازے دے نال 70,000 آسمان دے فرشتے آئے نے 70,000 فرشتے میرے ساتھ دے جنازے دے نال آئے نے تے میرے آقا ساتھ دی قبر تے بہ کے روئی جا رہے نے اور نال میرے آقا فرمان دے نے لوگوں اگر قبر دے کو لو بچ سکدا تے میرا ساتھ ہی بچ جانا سی اور لوگوں قبر دی تیاری کر لو اور یاد رکھے اج لوگوں ایتھے ہی مسئلہ ختم کوئی نہیں تیاری
अज दे जुमे दा उन्वान भी ज़हन अंदर बैठा ला कि कबर दी तैयारी करनी है, हर हाल दे अंदर करनी है। क्वेश्चन पहले आंसर दी तैयारी कर ले, सवाल तेरे सामने ने, जवाब बात नू रट ले, रट्टा लगा ले। इंज बंदा मर गया, इत्थे भी वेखिया इन्ना मंजिलां ही मंजिलां ने, इधर बंदे दे रूह कब्ज करने वास्ते फरिश्ते आ गए ने। एक इजराइल, एक हदीस के अंदर 8 फरिश्ते, एक हदीस के अंदर 5 फरिश्ते, एक हदीस के अंदर 4 फरिश्ते हो रहे ने, यानी 2 जहन्नम वाले, 2 जन्नत वाले ते एक इजराइल। इंज 5 फरिश्ते बंदे दी रूह कब्ज करने वास्ते आए। और लोग ये बात होर तरफ चली जाएगी, लेकिन सुन लो, पता नहीं कदों ते किस वेले मौत आ जाए, ते मौत का भी फर्क वेखिया नहीं हो। कुछ बंदे इंज कलमा पढ़ते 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 ही प्यारे हो जाते हैं, ते कई सिसकियां ले ले के रोंदे ने। चंद दिन पहले एक अल्लाह वाली अल्लाह नू प्यारी हो गई, ते मैं भी उनके जनाजे अंदर गया। उनके बेटे दस रहे सन, पहली गल उस अम्मा दे 5 पुत्र हाफिज़े कुरान, उस अम्मा दे 5 पुत्र आलमे दीन, उस अम्मा दे 5 पुत्र खतीबे भी नहीं कि मौली भुखे मारते ने। एक डॉक्टर है, एक वापटा है, एक मास्टर है, एक हकीम है, और बड़े बड़े जबरदस्त ओहदे आते। ते बेटे कहन लगे सेल्फी साहब 45 साल तो मैं देख रहा कि मेरी अम्मा ने तहज्जुद नहीं छड़ी, मेरी अम्मा तहज्जुद पढ़दी। ते आखिरी टाइम इंज करके मैनू बुलाया ते सामने बैठा लैंदी, कहंदी वे इसहाक इंज कर अपने बाकी 8 भरावां नू भी कह दे, अम्मा दे बाकी 8 पुत्र भी सद ले गए ने, रातों रात नाल नाल करने। ते 2 भैन उन्होंने भी फोन कर दियो भी आ जावन, वो भी रातों रात आ गई। ते सुबह तहज्जुद दा टाइम इंज ज़म-ज़म दा पानी पेश कीता, कहंदी पुत्र ज़म-ज़म मौत नू नहीं रोक सकदा, वापस कर लो कोई गल नहीं। इंज सामने बच्चियां नू बिठाया ते 2 नसीहतां कीतियां। ये पिछले हफ्ते दी गल है। कहन लगी पुत्रो मैं दुनिया तो जा रही हाँ, पर 2 गल्लां याद रखिया जे, कदे तुहाडी मां दी इस वसीयत नूं ना भुल जाना। तुहाडी मां तुहानू 2 वसीयतां कर रही है। अज मां बाप वसीयतां कर दे ते किस तरह दियां सुन जरा। और लोग इन नेक लोगां दी मौत कहंदी पुत्र पहली वसीयत है कदे फर्ज नमाज ना छड्डिया जे, तकबीरे ऊला पहली सफ विच जाके नमाज पढ़नी है। और दूसरी वसीयत है कदे मेहमान दी मेहमान नवाजी अंदर बखीली ना करे आ जाए, मेहमान दी मेहमान नवाजी खूब अच्छी तरह करे आ जाए। ये गल कीती ते कलमा पढ़ना शुरू कर दिता। इंज आसमान वाल अखा उठाइया ते कलमा पढ़दिया रूह परवाज कर गई। और लोगों दे जनाजे दे वेखे ने, पर रब जानदा जे इस अम्मा दा जनाजा उस पिंड दा तारीखी जनाजा। और मैं देख रहा लोगों नू आंदे पता है चलिया नेक और बद मौत दा फर्क। हुण मौत आ गई, सल्फी नू भी मौत आनी है, तुहानू भी आनी है, कईयां नू आ गई है। ते कबर दे अंदर चले गए, उथे फरिश्ते आ जाने ने, मुनकर नकीर, मुनकर नकीर आ जाने ने। उन्हें कहना उठ भाई सुता पे, उदा उठ, कुम बेइज़्निल्ला फजलिस, उठ अल्लाह दे हुक्म नाल बै आराम करना। ते जे ते नमाजी होया, कई हदीसां ने सुन जरा, ते जे ते नमाजी होया गल यार गुस्सा ना कर जाया जे, कदे कदे मैनू चाह आंदा ते मैं ते कई जुमे कई तकरीरां दे अंदर गल सुनाई है कि मेरी मस्जिद मदीना दे अंदर भी तहज्जुद टाइम ते कई नमाजी होंदे ने। और मैं उन्हां दे नाम लेना ठीक नहीं समझदा। खुशकिस्मत लोग जिन्हां रात नू अपने रब सामने 2 सजदे नसीब हो जावन।
بدبخت وہ بندے نے جڑے رب سامنے سجدے نہیں کرتے. اللہ ساڈیاں کمیاں معاف کر کے سانو تہجد گزار بنا دے. اور لوگوں جڑا نمازی تہجد گزار اللہ والا ہویا قبر دی تیاری انہیں کہنا او یار ٹھہر جاؤ مینو اثر دی نماز دے پڑھ لین دیو. انہیں کر چنگا میاں تو رام کر اسی چلے ہاں تے جے ہویا بس اینجی سمجھ گئے نا. اے تے میں کہنا نہیں بے نماز چونکہ تسی ماشاءاللہ سارے نماز میں تو انہوں پتہ ہے سخت مولوی نہیں ہیں میٹھا مولوی ہیں. اس واسطے بھائی تیاری کر لے تے جے ہویا انج دا انہاں سامنے بٹھا لینا تے حدیث پاک دے الفاظ میں اے دو قسم دے بندے ہوں گے. سوال ہوئے گا من ربک. اے حافظ جی تو آنو بھی ہونے نے حاجی صاحب تو آنو بھی ہونے نے اور نمازیوں تو آنو بھی ہونے نے اور نوجوانوں تو آنو بھی تے ایندہ مطلب نہیں مینو نہیں ہونے مینو بھی ہونے نے. پر دعا کر اللہ سانو بھی انہا سوالاں تو بھی بچا لے. ایک حدیث دے اندر لکھے ہے جن دے کلو سوال ہو گیا وہ پھس گیا. جن دے کلو سوال ہو گیا وہ پھس گیا. اور لوگ کو اسی انشاءاللہ جواب کوئی نہیں دینے. اللہ نے سانو انج کہہ دینا انہاں نو سون دیو سنو حدیث وہ کون لوگ ہون گے اور اپنے چہرے کھلکھلا جاؤ. حدیث پاک وچ لکھے ہے جڑے اللہ دے رستے اندر شہید ہو گئے انہاں دے کولو اے سوال ہون گے نہیں ہون گے. اور لوگوں انج کر کے فرشتیاں نے بٹھایا تے کہندے نے من ربو کا او دس تیرا رب کون ہے. اے بندہ کہندہ ہا لا ادری. اللہ ہا لا ادری. اور میں نو کوئی پتا ہی نہیں چونکہ انہیں کدے اللہ دے نال تعلق جوڑیا ہی نہیں انہیں رب نال پیار پایا ہی نہیں انہیں اللہ نال محبت کیتی نہیں. ہا لا ادری میں نو کوئی پتا نہیں. من نبیوں کا تیرا نبی کون. ہا لا ادری میں نو کوئی پتا نہیں. حدیث اندر لکھیا صحیح بخاری مسلم مستدرک حاکم انج سامنے آمنہ دے علیہ السلام آ جان گے کہیں گے جان دے ہو اے کون شخص ہے. کہندے سنیا سی میں نہیں جاندا. چل دس ما دینک تیرا دین کی. کہندہ ہا لا ادری میں نو کوئی پتا نہیں. حدیث دی الفاظ نے اندے کان دے پیچھے زور دے نال فرشتے لوہے دی گرج مار کے بے ہوش کر دیں گے. اور لوگوں یہ کہ قبر دے اندر سوال و جواب دی نشست اندے سجے پاسیوں باری کھولی جائے گی. اندے پھر انہوں ہوش آئی ٹھنڈیاں ہواں خوشبواں بہاراں نظر آ رہی نے خوش ہویا تے فرشتے پھر ایک کنالی مار دے میں کہندے اے تیرے واسے بند کر دیتی گئی ہے. اے ٹھکانا تیرا سی اگر تو بندے دا پتر بن کے آمدہ پنجابی دے اندر ہن کھبے پاسوں باری کھول دیتی گئی ہے. انہوں جہنم دیاں گرم تتیاں اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ میری توبہ ہواواں آ رہی ہیں اور ان دی قبر جہنم دی بنا دیتی گئی ہے. تے آواز آئے گی ان دے ولے جہنم دا دروازہ کھول دے ہو ان دا بستر جہنم دا بستر بچھا دے ہو. ان دے اوپر ایک فرشتہ کڑا ہو جائے گا جڑا قیامت تک انہوں سزاواں دیندہ رہے گا. آئیے ٹائم تھوڑا گلا ایک بندہ آیا فرشتے کہندے نے اٹھ ذرا سوال و جواب دی نشست ہے. کہندے من ربو کا تیرا رب کون ہے. کہندے ربی اللہ. اور انشاءاللہ پہ جواب دینے نہیں انشاءاللہ پہ جواب
بلکہ ہونا ہی کوئی نہیں. تو جی اللہ نہ کرے پھر ہی پوچھا کہ جواب انشاءاللہ نال کیا کرو. کیوں؟ اس واسطے اللہ سونے اسی تیرے تو علاوہ کسے ہور نو داتا مشکل کشا نہیں ماندے. اللہ دے پاک پیغمبر دی حدیث ہے کہ جن نے رب نال شرک نہ کیتا ان دی قبر والی منزل بھی آسان ہو جائے گی. اے بندہ کہندا ہے ربی اللہ میرا رب اللہ. پھر فرشتہ کہندا ہے من نبیوں کا دس تیرا نبی کون ہے؟ کہندا نبی محمد. پھر بندہ فرشتہ پوچھدا ہے ما دین کا تیرا دین کی سی؟ کہندا دینی علی سلام میرا دینی سلام ہے. حدیث پاک دے اندر لکھے کھبے پاسے باری کھولی جاندی ہے اینو گرم تتیاں ہواواں لگدیاں نے بو آ رہی ہے جہنمیاں دیاں آواز آ رہی نے. گھبرا گیا. فرشتہ کہندا گھبرانا نہیں اے تیرے واسطے اللہ دے حکم نال بند کر دیتی گئی ہے. ادھروں سجے پاسیوں اینو انج کر کے باری کھول کے جنت وہا دیتی جاندی ہے. تے نال فرشتہ کی کہندا نم نم کا نومت العروس سو جا جی میں دلہن سوندی ہے ہن تینو تیرا رب بھی اٹھائے گا. حدیث پاک دی الفاظ نے اور لوگوں قبر دی تیاری کر لو. اللہ دے پاک پیغمبر فرمان دینے لوگوں میت نو قبر دے اندر اوندا ٹھکانا صبح شام دکھایا جاندا ہے. اور لوگوں قبر دی تیاری میرے آقا فرمان دینے یا ایوہ الناس استعیذوا باللہ من عذاب القبر. او لوگو فإن عذاب القبر حق. او لوگو اللہ دی پناہ عذاب قبر کو نو منگیا کرو کیونکہ عذاب قبر حق ہے. اور دوسری جگہ تے اللہ دے پاک بھی اندر فرمان دے بلکہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا اے معمول سی. اللہ دے نبی اکثر دعا پڑھ دے نماز دے اندر اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم. اللہ دے پیغمبر اکثر دعا پڑھا کر دے. اور لوگوں قبر دی تیاری کر لو. میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں اگر میں نے اس چیز دا ڈر نہ ہوئے کہ تسی اپنے مردیاں نو دفنانا چھڑ دے ہوگے تے میں تو آنو عذاب قبر دے متعلق دسدا. یعنی قبر دے اندر انہیں سخت عذاب ہونگے. قبر دے اندر سپ ٹھویں بچھو ہونگے. اور لوگوں قبر دی تیاری کر لو. فرمان دینے قبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنائے توڑ دا. اور لوگوں قبر دے عذاب اللہ محفوظ فرما لے. اللہ دے پاک پیغمبر فرمان دینے فاسق فاجر بے ایمان مشرک نو جڑے قبر دے اندر عذاب ہونے نے اٹھاں جنیاں گردنا لمبیاں والے سپ ٹھویں بچو اور انہیں تیز ڈنگ زہریلے ہونگے. میرے پاک پیغمبر فرمان دینے اگر ایک ڈنگ مارن 40 سال تک زہر ختم نہیں ہوئے گا. اور انہیں زہریلے سپ ہونگے. میرے پاک پیغمبر فرمان دین لوگوں اگر ایک سپ قبر چو منہ بار کڈ کے پھوک مار دے وے دنیا دی ساری ہریالی سڑ کے تباہ و برباد ہو جائے گی. اور لوگوں سے قبر دی تیاری کر جس قبر دے اندر تو میں جانا ہے مانا من مٹی اور اتھے کوئی باری نہیں. دو ہی باریاں ایک سجے ایک کھبے اور دعا کر اللہ سجے والی نصیب کر دے وے. اور قبر دی تیاری اینی کرنی ہے کہ لوگوں اللہ بھی کہہ دیں کہ میرا بندہ قبر دی تیاری کر کے آیا ہے اس بندے میں قبر دے عذابہ تو بچا لینا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ صلاۃ والسلام فرمان دینا ہے کہ جڑا مومن ہوندا ان دی قبر نو 70 گز کھولیا جاندا ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.